الفلاح سولر منگروٹھا چوک توسا شریف دوستو تساں فوری سولر گنو تے سولر مہنگ تھے ریٹ تقریباً اضافہ تھی ویسے اے دیکھو دوستو اے دے پے وے الفلاح سولر تے آؤ تے تساں سولر گنو تے کچھ نہیں مار دے بعد سولر دی قیمت اضافہ تھی ویسے چلو اساں کے دوستوں کو پہلے اساں اے اطلاع ڈیوں چاہا جنہیں دوست سولر گنن وہ فوری سولر گنے فوری اے دیکھو صحیح الفلاح سولر منگروٹھا چوک توسا شریف تے آسو بالکل نہر کنارے تھے اے دیکھو صحیح دیتے پاؤ ہر قسم دی پلیٹ ریٹ بالکل مناسب اے دیکھو صحیح فوری گنو صحیح بس ریٹ ود وے سن دے پو دوستو مکمل سیل